بابا بلھے شاہ کے اس کلام کا مطلب ہے کہ انسان کتابیں پڑھ کر اور دینی ڈگریاں حاصل کر کے بڑا عالم فاضل بن جاتا ہے، لیکن وہ اپنے نفس کو نہیں پڑھتا اور کبھی اپنے اندر جھانک کر اپنے آپ کو نہیں پہچانتا۔ کلام بابا بلھے شاہ۔ پڑھ پڑھ علم فاضل ہویا، پڑھ پڑھ علم فاضل ہویا، کدے اپنے آپ نوں پڑھیا نہیں، کدے اپنے آپ نوں پڑھیا نہیں۔ جا جا وڑدا اے مسجداں مندراں اندر، جا جا وڑدا اے مسجداں مندراں اندر، کدی من اپنے وچ وڑیا نہیں، کدی من اپنے وچ وڑیا نہیں۔ ایویں روز شیطاناں نال لڑدا، ایویں روز شیطاناں نال لڑدا، کدی نفس اپنے نال لڑیا ای نہیں، کدی نفس اپنے نال لڑیا ای نہیں۔ بلھے شاہ اسمانی اڑدیاں پھڑدا اے، بلھے شاہ اسمانی اڑدیاں پھڑدا اے، جیہڑا گھر بیٹھا اے اوہنوں پھڑیا نہیں، جیہڑا گھر بیٹھیا اے اوہنوں پھڑیا نہیں۔